الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
وَاذْكُرْ عَبْدَنَا ایوب۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام مدینے والا، مدینے والی سرکار، دونوں جہاناں دے سردار نبی سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستوں اور بزرگوں، اے 5 نومبر 11واں مہینہ 2022 دے اندر اے جمعہ المبارک دا خطبہ سورہ سواد اے دے وچوں مقام پڑھے ہے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور میں دعا کرنا کہ ساڑھے کھڑیاں شہر دے اندر اس مرکزی جامعہ مسجد دے اندر آج جننے بھی لوگ بازار بند کر کے، اپنیاں دکانہ بند کر کے، خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا اس مسجد دے اندر لینا بن بن کے، قطاراں بن بن کے آج جننے بھی جمعہ پڑھنے واسطے آ رہے ہیں نا، اللہ سبنا دی حاضری اللہ اپنی بارگاہ سے قبول فرمائے، منظور فرمائے۔ تو بھائیو، اس مقام تے اللہ سبحانہ دی ذات نے اپنے ایک صابر بندے دا ذکر فرمایا ہے۔ صابر حضرت ایوب علیہ السلام صابر، انہوں دا ذکر فرمایا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ سارا تو زیادہ ازمائش انبیاء علیہ السلام دی ہوندی، اس تو بعد صالحین دی، اور اس تو بعد نا جنہ کسی دا ایمان ہوندہ ہے اونا دے ایمان دے مطابق اونا لوگاں دی ازمائش کیتی جاندی، اور پورے جہان وچوں نا اللہ پاک نے اپنے آخری نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ازمائش کی تھی۔ مت کوئی یہ بندہ سوچے کہ جن دی اللہ ازمائش کرے کہ اللہ اس تے ناراض ہے، اللہ ناراض ہے، اور نہیں ہے میرے پیر۔ جنہ ایمان بہتا ہوئے نا، انہاں دے ایمان دی وجہ کر کے اللہ انہاں دی اس طرح ازمائش کر کے دیکھ دے یا جنہ ایمان بہتا اللہ اس طرح دی ازمائش کر کے دیکھ دے یا اللہ دی ازمائش دے طریقے اندنے دنیا اندر تنگی دے وے، دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں کا
کافر ہے مشرک ظالم پاپی آج لٹ دے جے عیش بہاراں حضرت آدم کڈ بہشتوں تے 40 سال روایا حضرت آدم کڈ بہشتوں تے 40 سال روایا تے ویکھو حضرت نو نبی نے تے یارو کنا دکھ اٹھایا تے چیر دیتا زکریا تائی تے سر اتے رکھ آری ایوب دے تن پائی بیماری تے کیڑ مصیبت بھاری اللہ دی ازمائش دے طریقے ویکھو اللہ پاک نے قرآن جو فرمایا ہے کہ چند چیزاں ایسیاں نے جیدے نال نا میں تہاڈی ازمائش کرنا او کیڑیاں کیڑیاں چیزاں فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ پاک فرماندے نے میں چند چیزاں دے نال تہاڈی ازمائش کرنا واں کدی تہاڈیاں دشمناں دے تہاڈے اُتے ڈر پا کے ازمانا واں ادھروں کلمہ پڑھیا ادھروں اللہ دی توحید نو منیا ادھروں اے دین دے دشمن آ گئے انہاں دھمکیاں لانیاں شروع کر دتیاں اللہ دے نے گھبرائی نہ اے میری ازمائش ہے بھکھاں پیاساں دے کے تہاڈی فضل بڑی پیاری آسمان تو گڑا نازل ہو گیا اے تباہ ہو گئی تہاڈی بیوی مار دتی تہاڈے بچے مار دیتے تہاڈے بھائی فوت ہو گئے تہاڈیاں بہناں فوت ہو گئیاں تہاڈے بیٹے فوت ہو گئے رب آندے نے اے میری ازمائش ہے اور گھبرایا جے نا میں ازمائش کر کے نا تانوں آزما کے دیکھنا اے پکے آ کے کچے آ اور دعا کرو اللہ پکیاں رہن دی توفیق عطا فرمائے اللہ مینوں تانوں اپنا شکریہ ادا کرن دی اللہ توفیق عطا فرمائے جے صبر تے شکر کرو گے نا تے گل بن جائے گی اللہ نے بھی قرآن جو فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ راباں دینے میریاں نعمتاں کھا کے جے میرا شکر کرو گے نا تے میں لَأَزِيدَنَّكُمْ میں ہور دیواں گا جے کفر کرو گے نا کفر تے میرے عذاب بھی بڑے بڑے نے تے ویسے میری ازمائش دے طریقے کدی بھکھاں دے کے کدی غریبی لے آ کے کدی فاقے بیماری دے کے کدی کس طرح میں ازما کے دیکھنا اور دیکھنا مولوی عبدالستار نے کمالہ کر چھڑیاں اندن نے اے آجز مہندی جے دکھ سہندی مہندی بلے ویکھو کنے رگڑے کھاندیا مشینہ دی اندر اور کونڈیاں دی اندر تے پتھراں دی اندر تے پھر کی ہوندہ ہے اندن نے آجز مہندی سب دکھ سہندی تے تلیاں تے چڑھ بندی
او تن من چیر چراوے کنگی تے تاں زلفاں وچ ویندی اور ٹوپی آجد سیمن ویلے تے ہوندیے لیران اس سر پر آن مکان بناوے تے پیر وزیر امیران فرمایا ازمائش اللہ پاک دی ازمائش تے اونج نا جیڑے ازمائش بچوں پورے لہ جاننا اور رب کے دعا کریا کرو اور کھڑیاں شہر دے رہن والے ہو ضلع قصور دے رہن والے ہو میرے دوستوں میرے بزرگوں رب کے دعا کرو کہ اللہ مینوں تانوں نہ آزمائے جے رب آزمائے نا تے اللہ پورا لہن دی توفیق عطا فرمائے تو دیکھو اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام نا اے بعد میں لکھی ہے کہ روم دے رہن والے سن حضرت ایوب علیہ السلام نا اے روم دے رہن والے سن تے بعد میں لکھی ہے کہ بنو اسرائیل دے نال نا انہاں دا تعلق سی تے اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام نا بڑے صابر اور بڑے شاکر تے بڑے صابر بندے بنے دیکھے آپ اللہ پاک نے 4 بیویاں عطا فرمائیاں نے تے اللہ پاک نے نا 7 بیٹیاں اور 7 بیٹے بعد نے 8 بیٹیاں اور 8 بیٹے لکھے نے تے اللہ پاک نے انی اولاد عطا فرمائی کتے پہلا دیاں جوڑیاں تے 4 بیویاں پیغمبر دیاں اے نبی دیاں تے ویکھ لے اللہ پاک نے دنیا دی بھی بہار لائیے اور دروازہ ٹھوئے پر لا اللہ پاک نے دنیا دی بھی بہار لا چھڑی اور دین دی بھی بہار لا چھڑی اینا مال تے اینی اولاد تے 4 بیویاں اے ہون دے باوجود نا اللہ دے پاک پیغمبر حضرت ایوب علیہ السلام نا اللہ دی اینی عبادت کردے نے جدو اے حضرت ایوب علیہ السلام دی عبادت اسمان نو چڑھ دیا نا تے اسمان دے فرشتے اے ویک کے حیران رہ جاندے نے کہ اینی اللہ دے نبی دی عبادت تے ایک دن نا اللہ اکبر اللہ شیطان بے ایمان اے کہن لگا یا اللہ انہوں مال دیتا ہی اولاداں دے چھڑیاں ہی بیویاں دے چھڑیاں ہی تے اینا مال دے چھڑیاں ہی تے تیری عبادت نہ کرے تے ہور کی کرے اے مال کھو کے ویگ اولاد کھو کے ویگ اے بیوی بچے کھو کے ویگ پھر پتہ لگتا ہے نا اے تیری اینی عبادت کردہ ہے کہ نہیں کردہ اللہ اکبر اللہ اے نبیاں دا دشمن دین دا دشمن اسلام دا دشمن اے شیطان بے ایمان اللہ اکبر اللہ تے اون جناب اللہ ازماز ماگے دیکھ دیا ازماز ماگے اے صحیح بخاری شریف جو لکھے ہے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے 3 بندے نا رب نو بڑا ہی یاد کر دینے اللہ دی بڑی عبادت ہر ویلے اللہ ہی اللہ سجدے پہ گئے کدی کس طرح اللہ دی عبادت کر دینے ہر ویلے اللہ ہی اللہ تے ابلیس کہنے لگا کہ یا اللہ اے اللہ اللہ کر دینے انہاں دی ازمائش کر کے دیکھ آج جبریل آئے اللہ پاک فرمان دینے جبریلہ 3 بندے نا میں نو بڑا ہی یاد کر دینے ذرا میں آزما کے دیکھنا چاہنا انہاں دے کول جا کے پتہ کرے نا تے جبریل آئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک ہے نبینہ ایک کوڑی ایک سر تو گنجا نبینے کو لائے نا جبریل تے جبریل کہنے لگے سنا تیرا کی حال ہے ایک کہنے لگا میری زندگی قادی زندگی ہے ٹھوڑے میں کھاندہ پھرنا راما منڈا شہر دیا چوکاں چوراسیاں میں ڈگدہ پھرنا میری زندگی قادی اللہ دے پاک پیغمبر فرمان دینے جبریل آئے آکے اکھاں تے ہاتھ پھیریا نا
اللہ پاک نے موٹیاں موٹیاں اکھاں عطا فرما دیتیاں. اللہ اکبر. اللہ تے نال جبریل آندے نے. جبریل کہن لگے تینوں کیڑے مال دی لوڑ ہے؟ آندا ہے کہ میرا بھیڈاں بکریاں نال بڑا پیار ہے. جبریل ایک بکری لے آئے. اللہ نے کافی مال چھیڑ بھر دیتے, واڑے بھر دیتے تے ہاتھ پھیریا نا, اللہ نے اکھاں بھی عطا فرمائیاں. یارو جیڑا رب اکھاں دے سکدا ہے نا وہ اکھاں کھو سکدا ہے, جیڑا کھو سکدا ہے نا وہ اکھاں دے سکدا ہے. دیکھ امام بخاری رحمت اللہ علیہ پیدا ہوئے نا تے اکھاں تو نبینے یا کسے وجہ تو نا اکھاں خراب ہو گئیاں تے ماں نے ویکھیا نا تے ماں بڑی پریشان ہوگی. آدھی اللہ میں تا اے نظر منی سی کہ میں نو بیٹا دے گا, میں دین دی اندر اسلام جو وقف کراں گی, تے یا اللہ ان دی اکھاں ہی کوئی نہیں, اکھاں ہی ضائع ہو گئیاں نے. اللہ اکبر. اللہ رب دے سامنے نا دعا کرنی شروع کر دیتی تے کنی کو دیر دعا کیتی. ساڈے تے اک جاندے ہے نا, ایک دن دعا کیتی, ہفتہ دعا کیتی, جی رب ساڈی سندا ہی کوئی اللہ قبول نہیں کردا. امام بخاری رحمت اللہ علیہ انہاں دی والدہ ایک مہینہ دعا کیتی, 2 مہینے, 6 مہینے تے کتھے دعا ہو رہی ہے اور روس دے شہر بخارے دے اندر دعا ہو رہی ہے. آدھی اللہ میری تے نظر تھی, میرا ذہن تھی کہ تو پتر دے میں گا, میں دین تے اسلام سے وقف کراں گی. اندیاں اکھاں ہی کوئی نہیں, دعا کرنی شروع کر دیتی تے رب دا اعلان سن لو. اللہ پاک فرماندے نے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ. میں تے آپ اعلان کر رہے ہیں میرے کولوں منگو, میں تہاڈیاں دعاواں قبول کراں گا, تہاڈیاں نظراں قبول کراں گا. تے روس دے شہر نا بخارے چ دعا ہو رہی, ماں امام بخاری دی ماں دعا بھی کر دیے. آندی یا اللہ میرے پتر دیاں اکھاں کوئی نہیں, میں تے بڑیاں نیک نظراں منیاں سن. اللہ اکبر. اللہ تے دعا کر دی رہی, رب کولوں منگ دی رہی تے 2 سال دعا کی تھی. دوسرے سال دا نا آج آخری دن تے ستیاں ہوئیاں نے. جد الانبیاء حضرت ابراہیم نبی آئے, اند نے بی بی آ تیریاں بہتیاں دعاواں دی وجہ کر کے اللہ نے تیرے بخاری دیاں اکھاں لٹا چھڑیاں نے, دے دیتیاں نے اکھاں. اب آئیو اللہ پھر نا دے بھی سکتا ہے کھو بھی سکتا ہے. اللہ جبریل کہن لگے کیڑے مال دی لوڑ ہے؟ آندا ہے مینوں بھیڈاں بکریاں دی بڑی خوشی تے بڑا ذوق شوق دے چاہے. جبریل ایک بکری لے آئے, کافی سارا مال ود گیا. ایتھوں ہو کے نا تے جبریل نا انج کر کے نا اس کوڑی کول گئے, کوڑی کول کہن لگے سنا بھی تیرا کی حال ہے؟ ایک کوڑا کہن لگا میرا کدا حال ہے, مینوں ویکھ کے لوگ تھکاں سڑ دے پھردے آ تے کنی کترا جاندے آ, میرا کدا حال ہے؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جبریل نے جو ہاتھ پھیریا نا اللہ نے سارا کوڑ پونا ختم کر دیتا. انج کر کے نا بڑے صحت مند بن گئے. تے جبریل کہن لگے تینوں کس چیز دی لوڑ ہے؟ اے کہن لگا کہ مینوں گاواں نال بڑا پیار ہے. جبریل ایک گاں لے آئے, کافی سارا ایجڑ بن گیا, مال ہی مال, مال ہی مال. ایتھوں ہو گئے نا تے او گنجے دے کول چلے گئے. گنجے نو کہن لگے بھی سنا تیرا کی حال ہے؟ ایک گنجا کہن لگا میرا کدا حال ہے, سر تے وال کوئی نہیں, لوگاں نے گنج پنا پون چھڈیا. جبریل امین نے نا انج کر کے ہاتھ پھیریا نا, اللہ نے موٹے موٹے کالے رنگ دے وال انج کر کے دے
دے چھڑے تے جبریل کہن لگے تینوں کسی شہر کی ضرورت ہے؟ اے کہن لگا حضرت مینوں ڈاچیاں اونٹاں نال بڑا پیار ہے۔ جبریل ایک ڈاچی لے آئے، کافی سارا مال ود گیا، اینا مال ودیا ہن نا ایک دن انج ہویا جبریل آئے اس کوڑی کول کہن لگے یار جس رب نے تینوں مال دیتا ہے نا اون دے نا تے نا ایک گائے مینوں دے دے۔ اللہ اکبر اللہ، اے کہن لگا منگن والے بھی تے منہ چکی پھر دیا، ہر جگہ تو منگ دیا، گلاں کہو جیاں کردے نے اے تو پتہ نہیں کیوں دے گلاں کرنا ہے، اسی جدی پشتی امیر چلدے آ رہے ہیں۔ جبریل کہن لگے اس رب دے نا تے منگ رہا واں جن نے تیرا کوڑ ختم کیتا، آندا سی کدو انج دے تھا، اے جناب پھر گیا۔ جبریل کہن لگے یا اللہ جے نہیں ماندا نا تے اوویں دا ہی کر دے، اوہی کوڑ اوہی بدبو ایتھوں ہو گیا نا، او گنجے کول گئے نا تے اوندا بھی ایہو ہی حال، اوتھوں ہٹ کے نا نبینے کول آئے نا تے نبینے نوں کہن لگے اس رب دے نا تے نا ایک بکری دے دے جن نے تینوں اکھاں عطا فرمائیاں نے۔ او کہن لگا او سوالیہ نا کڈی وڈی ذات دا لے آئی تے بکری ایک مانگ رہے ہیں، اگر اس رب دے نا تے مینوں کہے نا آ سارا بھیڈاں بکریاں دا ایجڑ اے بھی تینوں دے دیواں تے چھیڑو بھی دے دیواں تے آپ بھی جان واسطے تیار ہاں۔ او سوالیہ نا کڈی وڈی ذات دا لے آئی، اللہ اکبر اللہ، او دعا کرو اونوں ٹھڈے یاد سن، او تکے یاد سی اللہ زمائے یا کر آپ زمائے نا تے جی اللہ زمائے نا اللہ مینوں تانوں پورا لہن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر اللہ، دیکھو حضرت ایوب علیہ السلام انج کر کے نا اللہ دے پاک پیغمبر حضرت ایوب علیہ السلام کیتے بیلاں دیاں جوڑیاں تفسیراں والے لکھتے ہیں کہ 5000 بیلاں دیاں جوڑیاں اللہ پاک نے 7 بیٹیاں تے 7 بیٹے عطا فرمائے، یا 8 بیٹیاں 8 بیٹے عطا فرمائے نا۔ اللہ پاک نے 4 بیویاں دے چھڑیاں نے تے اللہ دے نبی نا رب نو اینا یاد کردے نے، اینی رب دی عبادت کردے نے، جدو آسمان والے اللہ دے نبی دی عبادت چڑھ دی ہے نا آسمان دے فرشتے ویکھ کے حیران رہ جاندے نے۔ اللہ اکبر اللہ، ابلیس آیا، شیطان آیا، آندا ہے یا اللہ آ مال کھو کے نا اولاد کھو کے ویکھ ازما کے دیکھ پھر پتہ لگدا ہے تیری عبادت کنیوں کردا ہے۔ اللہ پاک نے فرمایا ابلیسا تو بابے آدم نال دال آیا، تو دائی بندہ ہے، ہر پاسے دائی لانا ہے تے جا جی میں تیری مرضی ہے نا اومی کر لے، دیکھ میں ازما کے دیکھنا۔ اللہ اکبر اللہ، تفسیران دیا کتاباں جو لکھی ہے، تاریخاں جو لکھی ہے 5000 حضرت ایوب علیہ السلام دی بیلاں دی جوڑی تے انی اولاد تے بڑی بہار لگی ہوئی ہے۔ انہیں نا باہر مال چردا پھردا سی تے اگ دا پمبوکا بال کے نا تے سارا مال ساڑ دیتا، او بکریاں بھیڈاں جڑیاں سی نا سارا مال ساڑ دیتا تے ایک نوکر دی شکل وچ آیا۔ اللہ اکبر اللہ، او 14ویں 15ویں صدی دے دور دے مسلمانوں سانو بیماری آئے نا یا کوئی فاقہ آئے یا پریشانی آئے یا اللہ زما کے دیکھے نا اسی سر تے باں رکھ لینے ہاں، او گھبرا جانے ہاں، پر نبیاں جو کنے حوصلے سن اور نبی کنے صابر تے کنے شاکر۔ اے آیا نا تے حضرت ایوب علیہ السلام نا مصلی اتے بیٹھے نے تے پھر بھی اللہ اللہ ہی کر رہے نے، اللہ دی عبادت کر رہے نے تے پتہ کی آدھا آندہ ہے جس مال تے ڈنگر تیرا او ایک نہیں چھڑے انج کر کے سامنے آ گیا، آندہ ہے جس مال تے ڈنگر تیرا ایک نہیں چھڑے تو اسے دے اگے ایویں چولا ہے اڈیا، کہندا ایوب ویمو رب نے کڈیا ہن ہو گیا دل ایک تھائیں۔ آندا ہے اگے بیلاں نو پٹھے پاوندا سی، مجھاں گاواں نو پٹھے پاوندا سی، بھیڈاں بکریاں نو پٹھے پاوندا سی، مال مر گیا
بیلاں دیاں جوڑیاں ختم ہو گئیاں نے تے مال بھی مر گیا اللہ دے نبی فرماندے نے یا اللہ او بھی ٹائم تیرے ذکر دے اندر عبادت دے اندر گزرے گا اللہ اکبر اللہ او ویکھ ہے میرے ویر اللہ دے نبی دا سارا مال ختم ہو گیا تے پھر بھی رب نو یاد کر رہے نے اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام انج کر کے بیٹھی ہوئے نے انہیں زلزلہ لیاندہ مکان دا تے اللہ دے نبی دے اے ستے بیٹے تے ستے بیٹیاں فوت ہو گئیاں اللہ اکبر اللہ تے اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام فرماندے نے یا اللہ کدی تیاں دے کول بہندا سی تے کدی پتراں دیاں جوڑیاں کول بہندا سی یا اللہ اے پتر مر گئے نے تیاں فوت ہو گئیاں نے یا اللہ میں پھر بھی صبر کراں گا اللہ اکبر اللہ تے قرآن کہہ رہا ہے قرآن نستعین بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین جے صبر کرو گے میں تواڈے نال ہاں بیٹے فوت ہو گئے بیٹیاں فوت ہو گئیاں تے رب دے نبی دا صبر ویکھ لو اے حوصلہ ویکھ لو پھر بھی اللہ نو یاد کر رہے نے پھر بھی اللہ دا شکریہ تے صبر کر رہے نے او ویکھ ہے میرے ویر 4 بیویاں نے اللہ اکبر اللہ اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام انج کر کے سجدے پے ہوئے نے یا اونجی لیٹے ہوئے نے تے ابلیس آیا انہیں ناک وچ پھونک ماری تے حضرت ایوب علیہ السلام انہاں اُتے بیماری غلبہ کر گئی تے بڑے بڑے ٹال کے نا تے جویں دمبیاں دیاں اے چکلیاں ہوندیاں نے نا اللہ اکبر اللہ اللہ کے دعا کرو اللہ مینوں تانوں آزمائش کرو بچائے جے آزمائش وچ پائے اللہ پورا لہن دی توفیق عطا فرمائے ابلیس آیا ان ناک وچ پھونک ماری تے اینی بیماری پھیل گئی کہ جسم تے نا ایڈے بڑے ڈال کے جویں دمبیاں دیاں چکیاں ہوندیاں نے نا ایویں پھل گیا جسم حضرت ایوب علیہ السلام دا بیماری چڑھ گئی سر تے اللہ اکبر اللہ تے 4 بیویاں نبی دیاں 4 بیویاں نو کہن لگے او بھائیو اے مسئلے ساڈے واسطے آ اللہ پاک نا دکھاں مصیبتاں دی اندر بیماریاں دی اندر او فاقیاں غریبی دی اندر اللہ صبر تے شکر اے اللہ کرن دی اللہ توفیق عطا فرمائے ایڈی بڑی ازمائش تے اللہ دے نبی نے ویکھیا نا کہ میں بیکار ہو گیا بیماری غلبہ کر گئی اللہ دے پاک پیغمبر حضرت ایوب علیہ السلام 4 بیویاں نے تے بیویاں نو کہن لگے نہیں میریو بیویو آج 4 دیاں 4 کٹھیاں ہو کے میرے سامنے بیٹھ جو یہ ساریاں بیٹھ گئیاں اللہ دے نبی فرماندے نے اب ویکھو نا میں غریبی دی اندر بیماری دی اندر اللہ دی آزمائش دی اندر قابو آ گیا ہاں تواڈے حق تے حقوق میں پورے نہیں کر سکدا نہ روزی کما سکنا وا نہ لیا سکنا وا تے بڑا اوکھا ویلا آ گیا ہے میرا مقصد اے ہے تسی طلاقاں لے کے نا تے اپنے پیکیاں تے چلیاں جاؤ تے 3 دنیا دار اے جلدی اٹھیاں طلاقاں لے کے ماپیاں تے چلیاں گئیاں تے پتہ لگدا ہے اوکھے ویلے انسان دی اوکھا ویلا آ جائے نا تے نسل دا بھی پھر پتہ لگدا ہے تے خاندان دا بھی پھر پتہ لگدا ہے تے بیوی دی محبت دا بھی پھر پتہ لگدا ہے بڑا اوکھا ویلا آ گیا آزمائش دا ویلا ہے تے 3 طلاقاں لے کے چلیاں گئیاں تے چوتھی دا خاندان بڑا چنگا ہے اللہ دے نبی فرماندے نے اے رحمت بی بی تو بھی طلاق لے لے اپنے ماپیاں دے چلی جا اے بی بی تہاڈی میری بولی جو پتہ کی آندے اللہ اکبر اللہ آندے نے آ چوتھی جو بی بی آئی حضرت ایوب دی چوتھی جو بی بی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی آتے پڑ پوتی یعقوب دی اے صابران دی لڑی ابراہیم محبوب دی پر صبر دا ورثہ جناں تائی
اور آکھیا پیغمبر للہ آتوں بھی طلاق نی آندے نے جڑی میری جان تے بنی ہے راتاں بھی اوکھیاں نے دن بھی اوکھے نے آق تے حقوق بھی پورے کرن جوگا نہیں تے جلدی کر تم ہی طلاق لے جا اللہ اکبر اللہ اور ویکھ ہے میرے ویر کڈی صابرہ تے شاگرہ بی بی ہے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی آتے پڑ پوتی یعقوب دی اے صابران دی لڑی ابراہیم محبوب دی او صبر دا ورثہ جنہ دائم آکھیا پیغمبر للہ آتوں بھی طلاق لی نی چلی جا پہ کے میرا اے چھڑ دے ساتھ نی میں آپے پہ کٹاں جی میں کرے رب پاک نی تو دے تکلیف اٹھاوی نہیں آندے لے جو دکھ میں نو آ رہے نے یا پریشانی وہ میرے واسطے تو چلی جا تے اے نیک سی نا نیک ماپیاں دی جائی سی ہے بھی نیک سی ان دی نسل بھی چنگی ان دا خاندان بھی چنگا اوکھے ویلے اللہ اکبر اللہ آندیے وے حضرت میں زخمانک بولنا وٹانگی آگیگ آج دیاں عورتاں آج دیاں بیبیاں بھی موجود نے کہیں بڑیاں نیک آپ دیا خاندان دیا بڑیاں فرما بردار تے ادھر کیے آندیے حضرت میں زخمانک بے بولنا وٹانگی حضرت میں زخمانک بولنا وٹانگی جے روئی نہ لپیڑ ہوئی عجب نال چٹانگی حضرت میں بار بار کہہ رہی ہے بڑیاں تسلیاں دے رہی اوکھے ویلے آندیے بے حضرت میں زخمانک بے بولنا وٹانگی جے روئی نہ لپیڑ ہوئی عجب نال چٹانگی آج تیریاں میں خدمتاں کر کے جنت پئی کھٹانگی آج ویلا لے آندہ اللہ سائیم اللہ اکبر اللہ آندھیے گراد بدبوان بدلے اللہ آندھیے اللہ اے بیماری مینوں لگ جائے میرے خامد نو شفاوان دے دے اللہ اکبر اللہ ازمیش بچو پوری لہری ہے نہیں جا رہی اللہ دے نبی فرمان دے نے اے میری بیوی کتے میری پیپ وے کے آریشہ وے کے زخم وے کے نفرت نہ کر لوی اللہ اکبر اللہ آدھی ہے جب تک زندگی رہی نا تو آڈی میں خدمت کرا گی اللہ دے پاک پیغمبر حضرت ایوب علیہ السلام اینی بیماری آئی اینی رب دی ازمائش آئی ایڈی رب دی ازمائش آئی اللہ چاہے نا تے ساڈیاں ماپیاں نو ازما لوے چاہے بھیناں بھائیاں نو ازما لوے چاہے اولاد نو ازما لوے چاہے خاندان تے برادری دی ازمائش کر لوے میری تہاڈی اللہ کے دعا کرو اللہ ازمائشاں کولوں محفوظ فرمائے اب دیکھیا اینی بیماری پھیل گئی اینی بیماری تے آ دیکھیا اللہ اکبر اللہ تے پنڈ والے کہن لگے آندے نے بی بی شہر والے کہن لگے آندے نے بی بی رحمت بی بی گل سن لے اے دی بدبو اے دی بیماری دی وبا پورے شہر دے اندر پھیل گئی ہے تے تھو لے کے چلی جا اللہ اکبر اللہ تے کڈی صابرہ شاکرہ بی بی ہے بعد نے لکھیا ہے ٹوکرے دے اندر پا کے تے دوپٹے دا انو بنا کے تے سر دے اتے رکھ لیندی ہے دوسرے پنڈ چلی جاندی ہے وہ کہندے نے بی بی ایتھوں بھی لے جا اے دی وبا ایتھے بھی پھیل جائے گی بیماری پھیل جائے گی تیسرے شہر لے گی کہندے نے بی بی ایتھوں بھی لے جا کڈی وڈی ازمائش ہے اور کڈا وڈا امتحان ہے تائیں آکھیا سی آندے نے دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں کافر مشرک ظالم پاپی لٹ دے عیش بہاراں دعا کرو بکھاں دے اندر
بیماریاں دی اندر یا کوئی ازمائش آ جائے اللہ صبر تے شکر کرنے دی اللہ توفیق عطا فرمائے پر اوکھا ویلا اوکھا ہوندا ہے بہار دا ویلا بہار دا ہوندا ہے پر نبیاں ویلے ویکھ لے او پیغمبراں ویلے ویکھ لے تیسرے شہر لے گئی آندے نے بی بی ایتھوں بھی لے جا اللہ اکبر اللہ حضرت ایوب علیہ السلام نو انج کر کے چکیا ہے تے جنگل بیابان دے اندر ڈیرا لا دیندی ہے انج کر کے سیٹھاں بندیاں دے کام کر کے امیراں بندیاں دی مزدوری کر کے حضرت ایوب علیہ السلام نالے کھانا دے رہی ہے کھلا رہی ہے پلا رہی ہے اللہ اکبر اللہ اللہ دے نبی انج کر کے ازمائش دی اندر نے اللہ دے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ ساریاں زمیشاں بھی جو پاس فرمائے اور پائیو پیغمبران دے کڈے حوصلے انہوں دے کڈے بڑے جگرے اور کڈے بڑے حوصلے اے بی بی نا امیرہ بندیاں دی مزدوری کر کے نا اپنے خامد نو کھانا کھلا رہی ہے پلا رہی ہے خدمتہ کی جا رہی ہے او دنیا دار مطلب پرست او تین چھڑ کے چلیاں گئیاں اندہ خاندان بڑا چنگا ہے ازمائش بچ جا رہی ہے اور پورا لے رہی ہے ایک دن بیٹھے ہیں اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام جدو بیماری لگی نا او دو 80 سال دی عمر ہے 80 سال دی اندر بیماری لگ گئی تے 18 سال بیمار رہے آج 98 سالہ دی عمر ہو گئی ہے ادو پہلے ایک دن بیٹھے ہیں حضرت رحمت بی بی آندھی رب دیا نبیہ اللہ پاک دے سامنے دعائی کر دے اللہ پاک تو انو شفاوہ دے دینا تے حضرت ایوب علیہ السلام فرمان دینے اے میری بیوی میں 80 سال تک سید مند رہا ہوں تے رب نے آکھنا چھتی گھبرا گیا اللہ اکبر اللہ تے چل دیا زندگی دی اندر ایک ایسا بھی دن آیا ایسیاں راتاں پئیاں ایسا بھی دن آیا بیماری وقت دی جا رہی ہے بیماری کٹ دی نہیں یہ وقت دی جا رہی ہے اللہ اکبر اللہ تے او جڑا بیمار بندہ ہے نا نبی کریم دعا جہانہ دے سردار نے فرمایا ہے تو انو بیماری آئی ہے ساری رات تڑپ دیا گزر جاندی ہے دن بھی دکھاں جو گزر جاندہ ہے جے صبر کرو گے نا آمنہ دے لال نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ بغیر حساب و کتابوں نا جنت دیاں ٹکٹاں عطا فرما دینگے جنت الاڑ فرما دینگے اور پائیو اللہ مینوں تو انو بیماریاں جب بکھاں پیاساں میں جب اللہ دماغے کاروبار چلے ہے نا تے اللہ ٹھپ کر دیندہ اللہ دماغے ویکھ دا ہے ایک کیڑی حالت دی اندر میرا صبر دے شکر کردہ ہے کہ نہیں کردہ دعا کرو اللہ دین دے اسلام دی سمجھ عطا فرمائے اللہ دا نبی عبادت کردہ رہے ایک دن نا انج ہویا شیطان بے ایمان ابلیس انج کر کے نا چیخ ماری چیخ تے سارے شیطان شتونگڑے کٹھے ہو گئے اے سارے کٹھے ہو گئے تے شیطان کہنے لگا ایڈا صابر بندہ ایڈا مضبوط بندہ کسے پاسے قابو نہیں ہاریا تے او شتونگڑے کہنے لگے کہ بابی آدم نو کیویں قابو کیتا سی اگے بی بی دے ذریعے عورت دے ذریعے تے اما حوا علیہ السلام نال دہل آیا تے بابا بھی قابو آ گیا وہ کہنے لگے اگر حضرت ایوب علیہ السلام نا اے بھی قابو آن گے نا تے رحمت بی بی دے ذریعے قابو آپ دے خامن نو کھلا رہی ہے ایک دن انج ہویا اللہ دے پاک پیغمبر حضرت ایوب علیہ السلام 18 سال گزر گئے نا 18 سال پورے ہو رہے نے بیماری غلبہ کر دی جا رہی ہے بڑھ دی جا رہی ہے تے ادھر پتا کہ ابلیس بے ایمان نا انج کر کے پریرا بدل کے نا تے بی بی رحمت بی بی دے سامنے آندا بی بی گل سن لے تیرا خامد بیمار ہے فرمایا ہاں مفسرین نے مختلف کتاباں دے کسی نے کیویں لکھیا ہے کسی نے کیویں لکھیا ہے کسی نے کیویں لکھیا ہے یعنی مختلف ویکھ ہے میرے ویر اے نا شیطان ابلیس بے ایمان اے بی بی رحمت دے سامنے آیا تے بی بی رحمت بی بی نو کہنے لگا تیرا خامد بیمار ہے کہندی ہے بیمار ہے تے کہنے لگا میں ہاں زمین دا رب تے تہاڈا خامد نا آسماناں دے رب نو سجدے کردا نمازاں
پڑھتا ہے اودی عبادت کرتا ہے او آسماناں والا رب ہے میں زمین دا رب ہاں تے او مینوں سجدہ کر دے یا کہ بکرا پیش کیتا یا چھترا پیش کیتا آندا ہے آ جڑا بکرا ہے نا اے میرے نام تے ذبح کر دے یا مینوں سجدہ کر دے تے میں شفاعت عطا فرما دیواں گا بی بی رحمت بی بی عورت سی نا بی بی اے دوڑ دی آئی اللہ دے پاک پیغمبر نو کہن لگی وی رب دے حبیبا حضرت ایوب علیہ السلام گل سنو ایک مینوں نا اس طرح رب ملیا زمین دا او کہندا میں زمیناں دا رب ہاں تیرا خامد آسماناں دے رب نو سجدہ کردا ہے آ بکرا میرے نام تے ذبح کر دے یا مینوں سجدہ کر دے میں شفا دے دیواں گا پر شفاواں رب نے دینیاں تے حضرت ایوب علیہ السلام فرمان لگے اے میری بیوی رحمت بی بی تو شیطان دے ٹھائے چڑھ گئی ہے او شیطان بے ایمان تو مینوں گمراہ کرنا چاہنی حضرت ایوب علیہ السلام فرمان لگے جے رب نے مینوں صحت دتی نا تے میں 100 درہ تینوں ماراں گا اللہ اکبر اللہ پر بیوی بڑی نیک ہے خامد دی بڑی فرما بردار ہے بڑے چنگے خاندان دی آندی ہے رب دیا نبیا رب تینوں ہنے شفا دے میں 100 کوڑا کھان واسطے تیار ہاں میری بھی نہ کوئی نہیں اللہ اکبر اللہ او ویکھ ہے میرے ویر کڈی وڈی ازمائش ہے اوکھا ویلا ہے ہن 18 سال پورے ہو گئے نا اللہ دے پاک پیغمبر حضرت ایوب علیہ السلام نے اللہ دے سامنے دعا کر دیتی اللہ شفاواں دین والا ہے تے دعا بھی کیویں کیتی ہے آندے نے وا ایوب اذ نادى ربه انی مسنی الضر وانت ارحم الراحمین یا اللہ سروں اونچا پانی لنگ گیا ہے بیماری غلبہ کر گئی ہے میری جان بڑی اوکھی ہے اللہ اکبر اللہ یا اللہ ہن مینوں شفاواں دے دے میں بڑا پریشان ہاں یا اللہ ہر ویلے پریشان ہاں اللہ اکبر اللہ او ویکھ میرے ویر ایک کتاب ہے فتوحات وادیہ اون دے وچ پڑھ پڑھ کے میں بڑا حیران ہویا انہاں سائڈ تے لیا کے لکھیا اللہ اکبر اللہ پوری پنجاب دے طبیب پورے جہان دے ڈاکٹر تینوں جواب دے دین اللہ دی قسم ہے نرساں جواب دے دین ڈاکٹر جواب دے دین طبیب جواب دے دین اللہ دے نے تو سارے جہان نو چھڈ کے میرے سامنے آ جا دعا کر دے اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام فرماندے نے اکھاں جو اتھرو جاری ہو گئے آندے نے انی مستانی الضر وانت ارحم الراحمین یا اللہ ہن مینوں شفاواں دے دے اللہ اکبر اللہ انج کر کے جبریل آ جاندے نے سامنے آ گئے نا اللہ پاک فرماندے نے اے میرے نبی زمین تو کھڑا ہو جا یا اللہ اٹھیا نہیں جاندا ہڈیاں کمزور ہو گئیاں نے گوشت سک گیا ہے جسم تماڈ ہو گیا ہے میں کیویں اٹھاں گا اللہ پاک فرماندے نے طاقت میں دے دینا وا اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام زمین تے کھڑے ہو گئے اللہ پاک فرماندے نے اور قد برجلکم ھذا مغتسل بارد و شراب اے میرے نبی انج کر کے زمین تے اڈی مار دے اللہ دے نبی انج کر کے زمین تے اڈی مار دے نے بارد و شراب ایک پانی دا چشمہ جاری ہو گیا اتو آواز آندی ہے اے میرے نبی یہ چشمے دا پانی پی لے میں اندر دے انج کر کے پریشن کر دیواں گا نہا لویں گا تے باہر دیاں بیماریاں ختم ہو جان گیاں اللہ اکبر اللہ او ویکھ میرے ویر اور قد برجلکم ھذا مغتسل بارد و شراب انج کر کے اڈی ماری تے چشمہ جاری ہو گیا پانی دا چشمہ جاری ہو گیا اللہ دے نبی انج کر کے پانی پین لگ پیندے نے اندر دیاں بیماریاں ختم ہو گئیاں نہاتے تے انج کر کے باہر دیاں بیماریاں ختم ہو گئیاں جویں جویں نہاندے نے پانی زمین تے ڈگدا ہے تے سونے دیاں ٹڈیاں بن جاندیاں نے ایک ٹڈی انج کر کے سونے دی پاج اڑدی ہے اللہ دے نبی پیچھے دوڑ لا دیندے نے جبریل کہن لگے پیچھے ڈھیر لگے پے نے اللہ نے آسمان تو بارشاں پا دتیاں سونے دیاں بارشاں ٹڈیاں دیاں بارشاں ہر پاسے ہی سونا سونا ہر پاسے ہی سونا سونا جبریل کہن لگے کہ حضرت ایوب علیہ السلام او سونے دے ڈھیر لگے پے نے ڈھیر تے پیچھے او قابو کر تے او ٹڈی پیچھے بھج اٹھیا آندا ہے اے رب دی رحمت ہے تے میں رب دی رحمت دا شکریہ نہ ادا کراں یہ بھی اللہ دی رحمت ہے اور ویکھ ہے میرے ویر
اللہ پاک نے گل مکدی مقاما اللہ نے شفاواں بھی دے دیتیاں اللہ پاک نے اے بی بی انج کر کے آ رہی ہے اللہ دے نبی بڑے صحت مند نے بعد کہندے نے قضاء حاجت دا ٹائم آیا اے بی بی اوتھے بٹھا کے چلی گئی بعد نے کیویں لکھیا باہر کیف انج کر کے اے بی بی آئی نا تے اے نوجوان بن کے اللہ دے نبی یعقوب علیہ السلام بیٹھے ہوئے نے اے بی بی انج کر کے پردہ کر لیندی ہے اللہ دے نبی فرماندے نے اے میری بیوی میں تیرا خاوند ہاں آندی ہے پتہ نہیں تو کون ہے بندہ تے بڑی غور نال ویکھدی ہے آندی ہے او تواڈے ورگا سی اللہ دے نبی فرماندے نے اے میری بیوی سوال کے ویکھ لے مینوں انج کر کے اکھاں دی ٹک ٹکی لگا کے ویکھ رہی ہے اللہ اکبر اللہ نے بیماریاں دور فرما دتیاں صحتاں بھی دے دتیاں تے بیٹھیاں بیٹھیاں اللہ جنت دا نقشہ سامنے کر دیندے نے اللہ پاک فرماندے نے اے میرے نبی تیریاں 8 بیٹیاں تے 8 بیٹے او ویکھ لے جنت دیاں سیٹاں تے بیٹھے بڈاں تے بیٹھے ہوئے نے پلنگاں تے بیٹھے ہوئے نے کہ تو کہے نا میں زندہ کر کے پھر بھیج دیواں گا پر ویکھ لے رب دا قانون اللہ پاک نے اسے بیوی وچوں اور بیٹیاں عطا فرما دتیاں بیٹے بھی عطا فرما دے بعد کہندے نے کہ 26 بیٹے اللہ نے اس بیوی وچوں ہور عطا فرما دتے ازمائش دے دن مک گئے دعا کرو اللہ مینوں تانوں ازمائشاں کولوں محفوظ فرمائے بیماریاں تو شفا عطا فرمائے دکھاں غریبیاں کولوں محفوظ فرمائے جے تھوڑی بہت تکلیف آ جائے نا اللہ صبر سے شکر کرنے دی توفیق عطا فرمائے اللہ دی ازمائش دے بڑے رنگ برنگے طریقے نے بڑے رنگ برنگے اور ویکھ لے ایک رب دا ولی نور محمد سودروی رحمت اللہ علیہ وہ اپنی کتاب لکھ گئے آندے نے ساری زندگی دکان بڑی چلی کاروبار بڑا چلیا بڑا مال ویکھیا بڑے پیسے ویکھے اولاد دیاں بہاراں ویکھیاں بیویاں دیاں بہاراں ویکھیاں تے اللہ دی ازمائش آ گئی ہے رب دی ازمائش اللہ پھر ازما کے ویکھ دیا تے کیویں ازما دے نے آندے نے 100 سکھ ایک دکھ دے وے دھیان کری میں گل میں کہن لگائی آندے نے 100 سکھ ایک دکھ دے وے بڑی زندگی عائشہ نہیں ہے اللہ اکبر عائشہ جو گزری ہے 100 سکھ ایک دکھ دے وے تے کارن تود ازمامن نور محمدہ لائق نہیں ہو آتیوڑی متے پاون مالو کاٹا تے جانو کاٹا مال مر گیا ہے غریبی آگئی دھیان کری ہم دینے مالو کاٹا تے جانو کاٹا تے بار نہ اگرے واہی رحمت رب دی او تیبہ نہ چکیا تے رانج نہ ہومی پائی یہ زندگی تیری گزر جائے گی عائشہ کر دیا بھی وہ غریبی جی بھی گزر جائے گی دکھاں وچ بھی اے تے گزر جانی ہے اگے زندگی بڑی لمبی ہم دینے پاٹا موٹا پین پر آؤ تے حمد الہی کہیے اپنی بولی بول گئے ہم دینے پاٹا موٹا پین پر آؤ تے حمد الہی کہیے او سکی مسی جے ہو جئی لبے اللہ دی قسم ہے جتنو سکی مل دیئے تے پھر بھی گزارا کر کے الحمدللہ جے چوپڑی ملی ہے جے فروٹ ملے نہیں یا فاقے آگئے نے او کبرائی نا پاٹا موٹا پین پر آؤ تے حمد الہی کہیے او سکی مسی جے ہو جئی لبے تے کھائیے شاکر رہیے اللہ دلے یہ صابر بان جائے گا نا ادھر تیری جان نکلے گی گیا بائی پاس جنت نو دعا کرو اللہ نیک اعمال کمانے دی توفیق عطا فرمائے مجمع بھی ماشاءاللہ بڑا ہو گیا ماشاءاللہ اندر باہر ٹوٹیاں تک ماشاءاللہ تے اللہ پاک سبنا دا آنا قبول تے منظور فرمائے آج 4 دن دی زندگی اللہ صبر تے شکر دی توفیق عطا فرمائے نیک اعمال کمانے دی توفیق عطا فرمائے آخر